میرے نال نیں حضرت علامہ مولانا قاری مظہر اقبال فریدی صاحب اور جناب پرویز بھائی۔ جیہڑے پرویز بھائی نیں، ایہہ اے پی وی ساہیوال توں فیصل موورز توں لاہور چلدے نیں، اور قاری صاحب جیہڑے نیں، ایہہ 82 5L دے امام و خطیب نیں، اور اج اتھوں گڈی دا کم کراون واسطے اسی آئے آں ورکشاپ تے۔ اک شعر دے نال اج دے ولاگ دا آغاز کریے۔ اور گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ تے گل آہندی، توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھینی آں۔ اک میں شعر پڑھدا پیاں تے شعر سنو تے مزہ لوو کہ عشق نبی دا نہیں تاں کجھ وی نہیں۔ وڈا شاعر یا کوئی ادیب ہووے، اللہ اللہ اوہ کرے پیا لکھ واری، اوہنوں کدی نہ چین نصیب ہووے۔ تے ٹھوٹھا اوہدا ایمان توں رہ خالی، رہندا حرم دے بھاویں قریب ہووے۔ جیہڑا نبی دا نہیں، اوہ کسے دا نہیں، شاہی مسجد دا بھاویں خطیب ہووے۔ جیہڑا نبی دا نہیں، اوہ کسے دا نہیں۔ جناب، گفتگو دا باقاعدہ آغاز قاری صاحب دے نال جوڑدے آں، حضرت علامہ مولانا قاری مظہر اقبال فریدی صاحب۔ اور اک شعر آپاں پرویز کول سنیساں۔ ویکھنا تے ایہہ کہ خالی اے پی وی چلیندا اے کہ کوئی شعر دے نال وی ایہناں نوں لگاؤ اے۔ السلام علیکم پرویز بھائی۔ وعلیکم السلام۔ جی قاری صاحب، تہاڈے کی حال چال اے؟ جی الحمدللہ، اللہ طبیعت صحت ٹھیک؟ میں اگے کہہ رہیا ساں، بڑا تساں نے بڑی تعمیر بنھی شروع توں۔ جی جی۔ ساڈا تساں جناب تعارف کروایا اے۔ شکریہ محبتوں کا، چاہتوں کا، راحتوں کا، رفاقتوں کا، رقابتوں کا، آپ کے پیار کا، اظہار کا، تکرار کا، کاروبار کا، سارے گھر بار کا۔ کیا بات۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے جناب، سلامت۔ جی جی، اللہ پاک سلامت رکھے۔ جی، سب توں پہلے آپاں قاری صاحب کولوں کہ پرویز بھائی کولوں؟ نہیں جی، قاری صاحب۔ نہیں، نہیں۔ نہیں جی، اسی، میں جو نہیں جی، تسی نہیں۔ جی، پرویز بھائی نوں آپاں نا جناب سب توں پہلے ایہناں کول شعر سندے آں۔ پرویز بھائی۔ نہیں جی، قاری صاحب دی پہلے سنا دین۔ اوہ تے میں بچپن توں سوہنا جی، تہانوں پتہ نہیں لگا ویسے۔ جی، آپاں پرویز بھائی کول اک شعر سندے آں تے اس توں بعد قاری صاحب دی آواز تسی سنسو تے تہاڈے دل دا برتن نہ سدھا ہووے تے جناب کمنٹ باکس وچ لکھ دینا۔ پرویز بھائی، اک شعر سنا ناظرین نوں اچھا جیہا۔ اچھا جی، دنیا داری دے بارے یا جیسے اج کل حالات ہیں؟ موضوع اپنا۔ اگر دین تے دنیا نوں اگر ویکھیا جاوے نا، فیر انج آکھنا پوندا اے کہ دین تے دنیا پڑ چکی دے۔ ہائے ہائے۔ چکر اس دے گول، ہاں۔ مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ اگے مائیاں ہن چکی تے دانے پیہندیاں۔ ہاں جی۔ اوہ جیہڑا دانا کلی نال لگ جاندا، اوہ بچ جاندا۔ اسے طریقے مرشد اے، جیہڑا مرشد نال لگ گیا، اوہ اس دانے دی طرح بچ گیا جیہڑا کلی نال لگدا۔ جیہڑا دل لئی سنا دے۔ سبسکرائب کرنا۔ قاری صاحب نال جوڑنے آں۔ جی۔ قاری صاحب ہن شعر سنو تے مزہ لوو۔ جی قاری صاحب۔ عین عشق دے محکمے میں گیا، اگوں عشق نے میری دانائی لٹ لئی۔ واہ، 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 واہ۔ میں گیا ساں عشق کولوں داد لون، اگوں عشق نے میری رسائی لٹ لئی۔ لٹ لئی، واہ۔ عشق لٹدا ولیاں پیغمبراں نوں۔ جی، جی۔ کئی بادشاہواں دی بادشاہی لٹ لئی۔ واہ۔ اجے تیرا کی لٹیا ہے بلھیا، اس عشق خدا دی خدائی لٹ لئی۔ واہ، واہ، واہ۔ جی، پرویز صاحب کول اک شعر ہور سندے آں تے سنو تے لطف لو۔ پرویز، اک شعر سناویں نا ذرا۔ اب توں سنا غلام فرید کوٹ مٹھن والی سرکار۔ جی، کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ واہ، واہ، واہ۔ کوئی پلیا ناز دے نخریاں تے، کوئی گرم ریت دے تھل چلیا۔ آہا۔ اوئے غلام فریدا، ایتھے سب مسافر نیں، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ کل چلیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، قاری صاحب، تسی کال وی کردے پئے او۔ جی ہاں۔ مینوں نا ایہناں دا شعر سن کے اک شعر یاد آیا کھڑا شاکر شجاع آبادی دا۔ جی ہاں۔ ملتانی دا۔ ماشاءاللہ۔ آہ وچ اک کال ای آئی کھڑی، پہلے ایہنوں میں کوئی سدھی ڈنگی آکھ لاں۔ وی وسیب دے معزز ناظرین، میرے نال پرویز بھائی تہانوں شعر سنیندے پئے ہن، حضرت غلام فرید کوٹ مٹھن والی سرکار۔ راجن پور توں اگے۔ اچھا، قاری صاحب، جیہڑے نیں حضرت غلام فرید کوٹ مٹھن والی سرکار، اتاں ویکھیا اے قاری صاحب؟ جی ہاں جی۔ عینکاں قاری صاحب نے ایویں لائیاں ہوئیاں نیں، اکھ نظر نوں کچھ وی نہیں۔ اکھاں قاری صاحب دیاں بہت خوبصورت نیں۔ مت تہاڈے ذہن چ ہووے وی قاری صاحب نوں نظر گھٹ آوندا اے، چیک کر لو۔ اچھا جی، اوہناں دی دربار تے جائیے نا، خواجہ غلام فرید دے۔ جی ہاں۔ اوتھے دربار دے نا دروازے دے اُتے لکھیا ہویا اے، ہاں، کہ خلقت کو جس دی گول اے، اوہ ہر وقت فرید دے کول۔ کول اے۔ کیا نال شعر، کیا کمال اے، کمال اے۔ قاری صاحب کول اک طرز نال شعر سندے آں تے پہلے شاکر شجاع آبادی دے اک شعر سماعت کرو کہ کرن آیا ایں کم جیہڑا، مکا گھن شام توں پہلے۔ قاری صاحب، شام ویکھیا کی ہوندی اے؟ ہائے، ہائے، ہائے۔ صبح کی ہوندی؟ کرن آیا ایں کم جیہڑا، مکا گھن شام توں پہلے۔ سورج نکلیا، بچہ پیدا ہویا۔ دوپہر آ گئی، جوانی ہو گئی۔ دیگر ہویا، بڑھاپا آ گیا۔ شام ہوئی، زندگی تمام۔ موت آ۔ تے کل ویکھیا کیا، کل قیامت اے۔ ایہناں چیزاں نوں ہن ذہن وچ رکھیا اے کہ کرن آیا ایں کم جیہڑا، مکا گھن شام توں پہلے، کمائی کل جو کم آوی، کما گھن شام توں پہلے۔ اور عمر وچ سجھ حیاتی دا، سورج، تاں اک واری نکلدا اے۔ ایہہ سجھ توں فائدہ چا جتنا توں چا گھن شام توں پہلے۔ ایہہ سجھ توں فائدہ چا جتنا توں چا گھن شام توں پہلے۔ اور سفارش اک نے کرنی ہے، سفارش اک نے مننی ہے۔ متاں ناراض کوئی ہووی، منا گھن شام توں پہلے۔ متاں ناراض کوئی ہووی، منا گھن شام توں پہلے۔ شاکر شجاع آبادی دے ٹٹے پھٹے دو شعر میں جناب تہانوں سنائے نیں۔ میں اس قابل تے نہیں ہاں بھئی، بڑا وڈا شاعر ہے شاکر شجاع آبادی، سرائیکی دا، سرائیکی وسیب دا بڑا وڈا نام ہے۔ تے میں آکھیا جی چلو میں اپنا حصہ۔ قاری صاحب کولوں اک شعر سندے ہاں جناب، طرز وچ۔ اور قاری صاحب جیہڑے نیں، کوئی واللہ باللہ، ایہہ کوئی میں تعریفانہ جملے نہیں، ایہہ حقیقت تے مبنی نیں۔ بھئی قاری صاحب دی سُر وی اچھی ہے، درویشانہ مزاج رکھدے نیں اور میرے نال بڑا پیار کردے نیں۔ اللہ کریم انہاں دی عمر دراز فرماوے اور دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ قاری صاحب، اک شعر سناؤ خاں ناظرین نوں ذرا سُر وچ، بابا بلھے شاہ دا۔ نہیں، سلطان العارفین دا سناؤ۔ سلطان العارفین۔ جی، جی۔ چلو، موضوع عشق دا ٹریا ہویا جناب۔ جی، جی۔ تے فیر ایسے ہی موضوع دے اُتے سلطان العارفین فرماندے نیں، عاشق ہووے تے عشق کماویں، ہاں۔ او دل رکھیں وانگ پہاڑاں، او سہہ سہہ بدیاں ہزار الہامے، او جانی باغ اللہ اللہ۔ بہاراں، ہو منصور جیہے چک سولی چاڑھے، منصور جیہے چک او سولی چاڑھے، ایہہ واقف کل اسراراں، ہو سجدیوں سر نہ چاویں میرا کامل باہو، بھاویں کافر کہن ہزاراں، ہو، ہو۔ جی ناظرین، تسی قاری مظہر اقبال فریدی صاحب دے کولوں حضرت سلطان العارفین دا کلام جناب سماعت کر رہے او، اور دل کردا پیا کہ قاری صاحب پڑھدے رہون تے اسی سندے رہیے، اتنا سوہنا کلام پڑھدے پئے ہن۔ اور سلطان العارفین دا اک شعر مینوں وی یاد آ رہیا تے میں چاہنا کہ اک شعر تہاڈے نال میں جناب سانجھا کردا چلاں۔ حضرت سلطان العارفین فرمیندے نیں کہ نہ میں سیر نہ پاء وو چھٹانکی، اتے نہ پوری سرساہی، نہ میں تولا نہ میں ماشا، اتے گل رتیاں تے آئی، رتی ہوواں ونج رتیاں تلاں، پر اوہ وی پوری ناہیں۔ تول برابر تد ہوسی باہو، جدوں ہوسی فضل الہی۔ واہ، واہ۔ تول برابر تد ہوسی باہو، جدوں ہوسی فضل الہی۔ جناب کائنات ویر ویڈیو دیکھ رہے نیں۔ جی، جی۔ اور سانوں جاندے نیں، لیکن اوہ میسج کر کے ضرور دسے بھئی تسی فلانے فلانے ہیگے جے تے اسی فلانی جگہ تے ہیگے جی تسی۔ تے میں فلانا بندہ ہیگا، تے سانوں پتہ چل جائے گا کیہڑا ویر سانوں یاد کر رہیا اور سانوں دس رہیا۔ کیا بات ہے۔ اچھا۔ تے تسی سانوں ضرور دسنا جی۔ اچھا، گڈی the number کی تہاڈی دا؟ 9002 APB۔ 9002 APB۔ ہاں جی۔ لاہور چل رہیا؟ Mobile number? آل پاکستان سروس ہے۔ جی، جی۔ لیکن اس طرح بک نہ ہوئے تے فیر لاہور جائی دا۔ قاری صاحب، اک تہاڈے نال ہی سوال ہے۔ تسی تقریر واسطے جاندے ہو، لوکاں نوں ڈیمانڈ کردے ہو یا کہ بس اللہ دی رضا واسطے دین دا کم ہو رہیا؟ نہیں جی، ڈیمانڈ کدے نہیں کیتی۔ جی، جی۔ بھائی محمد علی، تسی کئی واری میرے نال گئے جے۔ جی، جی۔ دیکھدے ہو تسی، میں کدے اج تائیں کرایہ وی نہیں لیا۔ جی، جی، جی۔ اج باقی جو نصیب ہوندا اوہ مل ہی جاندا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی، ایسے طریقے دین دا کم کردے رہو۔ جیہڑے نعت خوان حضرات نیں یا خطیب حضرات نیں، انہاں نوں میرا میسج ہے آخر دے وچ، کیونکہ ویڈیو دا تے وائنڈ اپ ہو رہیا ہے، آخر وچ میسج ہے کہ دین دا کم کرو، بڑی ہی زیادہ ضرورت ہے جناب ایہہ کم کرن دی۔ اپنے یوٹیوب تے، فیس بک تے، انسٹاگرام تے، ٹک ٹاک تے، ہر پاسے جناب تسی چھا جاؤ۔ جنہوں نعت آمدی اوہ نعت اپنی اپلوڈ کرے، جنہوں تقریر آمدی تقریر اپلوڈ کرے، جنہوں تلاوت آمدی تلاوت اپلوڈ کرے، تاکہ ساڈے دین دا کم وی ہوندا رہوے تے باقی دا سلسلہ چلدا رہوے۔ فی امان اللہ، اجازت دیو، ملدے ہاں کسے ہور ولاگ دے وچ۔ تہاڈا تے ساڈا رب راکھا۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔